الله وليا من الذل وكبر اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا نگاہ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی کے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک نے رمضان المبارک دیا اور مسرت اور پربہار دن اور راتاں زندگی اندر ایک مرتبہ پھر سانوں نصیب فرمائیاں گیا۔ قسمتاں والے نصیباں والے وہ لوگ
جڑے ان صبح و مساء اور شام و سحر تو بھرپور فائدہ اٹھا کے اپنے اللہ نو راضی کر لیں گے اور اپنے آپ نو اللہ دے جنت دا حقدار ٹھہرا لیں گے۔ رمضان المبارک دے آخر تے اللہ ذوالجلال نے کئیاں خوش نصیباں دے بارے اعلان فرمانا کہ اے خوش بخت اور خوش نصیب نے جنہاں نو میں اپنے جنت دا حقدار بنا دیتا ہے۔ دعا فرماؤ اللہ انہاں خوش نصیب لوگاں دی صف وچ ساڈا بھی نامہ شامل فرما لے۔ اللہ سانو بھی اس لسٹ دے اندر شامل فرما لے۔ رمضان المبارک او عظیم مہینہ کہ جس ماہ مبارک دے اندر اللہ دیاں برکتاں دا تے رحمتاں دا بطور خاص نزول ہوندا ہے اور رب العالمین اپنے بندیاں نو اپنی رحمت دا حقدار بنا دیندے نے۔ میرے بھائیو، میرے برادر، ذرا غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں واسطے کتنے مہربان، کتنا پیار کرنے والے، کتنی محبت کرنے والے، کس رحمت دا انہاں نو حقدار بنانے والے۔ کوئی شک نہیں اے دے اندر اگر قرآن و سنت دا بغور مطالعہ کیتا جائے تو پتہ اے چلدا ہے کہ اس امت نال اللہ دا پیار کچھ انوکھا ہے کہ سانو اللہ نے قرآن عطا فرمایا تے قرآن بھی رحمت ہے، مصطفیٰ عطا فرمایا تے نبی بھی رحمت ہے، اے مہینہ رمضان دا عطا فرمایا تے مہینہ بھی رحمت ہے۔ ذرا غور کرے آجے اللہ دا قرآن اپنے دل و دماغ دیاں تختیاں تے ذرا منقش فرمانا۔ قرآن دی واری آئی، رب العالمین نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرمان دینے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ۔ جاگ دیو نا جے ماشاءاللہ مولا مولانا حکیم ثناء اللہ تبسم حکیم الامت تو انو بڑا ماشاءاللہ پیارا جاندار شاندار خطاب اللہ سنایا اور صاحبزادہ مولانا سمیع الرحمن ربانی حافظہ اللہ بڑا عالی شان خطاب تو سماعت فرمایا اور انشاءاللہ الرحمن ساڑھے بھائی اللہ دیتا صاحب اللہ انہوں سیدنا لمبی زندگی عطا فرمائے اور ساڑھی جماعت دیا عظیم سرمایہ مولانا محمد اشرف صاحب حفظہ اللہ اللہ انہوں سیت والی لمبی زندگی عطا فرمائے اور تسی حضرات جس ذوق جس محبت دے نال اس مسجد انتظامیہ دے احباب جس ذوق نال ہر سال تے کرواندے انہیں ہر اتوار کراندے رمضان المبارک دے اندر ماشاءاللہ ایتھے بار گڈیاں دا اتوار بازار لگ دا ایتھے رب دی رحمت دا بازار لگ جاندہ سبحان اللہ دعا فرماؤ اللہ اس گلشن نو سدا ہی آباد رکھے
اس گلشن نو قیامت تک شاداب رکھے۔ قرآن پاک دے الفاظ تے ذرا غور کریا جے، توجہ میرے وار رکھنا، اور اللہ دا قرآن اپنے دل و دماغ دیاں تختیاں تے ذرا نوٹ فرما کے لے جانا۔ اللہ ذوالجلال فرمان دینے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ وانو جنی اچھی سبحان اللہ آکھو گے نا اونی چھیتی تو اڈی جان چھوڑ جائے۔ اللہ فرمان دینے وانو نزلو من القرآن۔ ایک گل اور ذہن دے اندر بیٹھا لو، اللہ میں تیرا کتنا شکریہ ادا کرا، میں نہیں میری جماعت دا ہر فرد، میری جماعت دا ہی نہیں، کائنات دے اندر بسنے والا ایک ایک مومن تے مسلمان تیرا ساری زندگی شکریہ ادا نہیں کر سکدا۔ سانو امت بنایا تے ساریاں امتاں وچوں اعلیٰ، سبحان اللہ، سانو امت بنایا ساری امتاں وچوں اعلیٰ، سانو نبی عطا فرمایا تے سارے نبیاں وچوں اعلیٰ، اس نبی تے قرآن نازل فرمایا تے ساریاں کتاباں وچوں اعلیٰ۔ میں قربان جاواں، سانو اللہ نے لیلۃ القدر عطا فرمائے ساریاں راتاں وچوں اعلیٰ، جمعہ دا دن عطا فرمایا سارے دناں وچوں اعلیٰ، اور رمضان دا مہینہ عطا فرمایا تے سارے مہینیاں وچوں اعلیٰ۔ اچھا امت اللہ نے سانو سب نالو اعلیٰ بنایا، افضل بنایا، اور ساڑے نال اللہ نے خاص پیار فرمایا۔ او دے تے ساڑا کمال نہیں بھئی اسی نیک بڑے ہیں، متقی بڑے ہیں، پرہیزگار بڑے ہیں، عبادت گزار بڑے ہیں، تا رب نے ساڑنا اتنا پیار کیتا ہے۔ اور ساڑیاں کرتوتاں ویکھے تے سانو مسلمان کوئی نہیں ماندا، جو ساڑیاں کرتوتاں نے سانو تے مسلمان منن لئی تیار کوئی نہیں۔ یہ سارا کمال ہے تے محبوب دا امتی ہون دا کمال ہے کہ اللہ نے سانو اپنے مصطفیٰ دا امتی بنا دیتا ہے، اور اس امت دا بھی اعزاز ہے۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا پہلیاں امتاں اور بھی گزریاں نے، اور جدوں آپ فرما دینے ایسو امت دیواری آئے، کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی اپنے دل دماغ دیاں تختیاں تے منقش فرما لو۔ آپ فرما دینے پہلیاں امتاں دا طریقہ ایسے جدوں اونا دی عبادت دا ٹائم ہوندا، اونا نو عبادت اپنے معبد خانے دے اندر اپنی عبادت گاہ دے اندر جا کے عبادت کرنی پہندے، اور جدوں واری ساڑی آئے آپ فرماندے نے اللہ نے ساری زمین نو ساڑے واسطے مسجد بنا دیتا ہے، ساری زمین نو اللہ نے مسجد بنا دیتا ہے، سبحان اللہ۔ اور میں قربان جاواں مشرق تو لے کے چاند ایک جگہ دی نبی علیہ السلام نے نشاندہی فرمائی ہے۔ آپ نے فرمایا روڑی تے نماز نہ پڑھو، حمام چ نماز نہ پڑھو، اونٹاں دے باڑے چ نماز نہ پڑھو، چاند ایک جگہ دی آپ نے نشاندہی فرمائی ہے۔ اس تو علاوہ آپ فرماندے نے روئے زمین دے جتھے نماز دا وقت ہو جائے اوتھے ہی پڑھ لو، اللہ اوتھے ہی قبول فرما لے۔ اے مالک دیاں مہربانیاں، مالک دیاں کرم نوازیاں نے۔ اچھا ایک گل ہور بھی ہے، سونے اور جنگل بیابان ویران پہاڑی علاقہ، لاگے پنڈ کوئی نہیں، شہر کوئی نہیں، بستی کوئی نہیں، کوئی فرد و بشری نہیں، اللہ دے نبی جی پانی کوئی نہیں، ہن نماز کے میں پڑھیے، فرمایا کوئی گل نہیں، جے پانی کوئی نہیں تے پاک مٹی نال تیمم کر کے پڑھ لو، رب نو انج بھی منظور ہے۔ یہ ساریاں محبتاں ساڑے نال جے رب دیاں۔ اللہ پہلی امتاں دا طریقہ بتا دے کیے، جس کپڑے تے پیشاب لگ جاندا نا اونوں اونا کینچی نال کترنا پیندا، کڈا بھی قیمتی کپڑا ہوئے لباس ہوئے، جتھے پیشاب دیا چھٹاں پہ جاندیاں انہوں کپڑے نو کٹنا پیندا۔ حتیٰ کہ بعض نے تے لکھیا کہ جسم دے
جس حصے دے پیشاب لگ جاندا اونا جسم کٹنا پیندا صفائی واسطے طہارت واسطے. اور جدو ساڈی واری آئی فرمایا دھو کے کپڑے نماز پڑھ لو کتے تہاڈی کاٹن خراب نہ ہو جائے. مینوں انج بھی منظور ہے, انج بھی سانو منظور ہے. ہاں میرے مالک اس امت نال محبت دی انتہا فرمائیے. آپ فرماندے نے جتھے جی کردا جے مسجد روے زمین تے مسجد ہی مسجد اوتھے نماز پڑھ لو. ایک سفر دے اندر نبی علیہ السلام تشریف لے جا رہے ہیں اور حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی انہا. مینوں کیڑے ویلے یاد آ گیا قاری عبدالحفیظ اللہ اس مرد درویش دی قبر تے کروڑا رحمت نازل فرمانا. اللہ انہاں دیاں خدمات جلیلہ نو اپنے دربار قبول فرمانا. کس محبت نال ماں عائشہ صدیقہ دا تذکرہ فرمان دے. عائشہ محدثہ مفکرہ حافظہ قاریہ معلمہ مدرسہ کس محبت دے اندر ڈوب کے ماں جی دا نام لیں دے رضی اللہ تعالی عنہ. ماں جی دا ہار گم ہویا اور ماں جی دے ہار گم ہون دا واقعہ ایک تو زیادہ مرتبہ پیش آیا. ہار گم ہویا صحابہ پریشان نے کہ ہار بھی نہیں مل رہا تے نماز دا بھی وقت ہو رہا تے پانی بھی کوئی نہیں وضو کرنے واسطے. تے جناب ابو بکر صدیق نو کہن لگے پریشانی بڑی ہے, ہار نہیں مل رہا پانی کوئی نہیں نماز دا وقت ہون والا. حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ غصہ بڑا چڑھیا تے آپ تشریف لے گئے حضرت ماں جی عائشہ صدیقہ دے کول تے فیصلہ بادی او پتہ دے ماپے ماپے ہی ہوندے نے. شان جنہ بھی پتر دا بد جائے تی دا مقام جنہ بھی بد جائے ماپے ماپے ہی تے ہویا کر دینے. جناب اماں جی عائشہ صدیقہ نو اللہ نے مرتبہ تے بڑا عطا فرمایا. اللہ ذوالجلال نے نبی دی صحابیہ بنایا, نیری صحابیہ ہی نہیں بنایا نبی دی زوجائے محترمہ بھی بنایا ہے. تے شان بڑا مرتبہ بڑا پر ابو بکر واسطے تے تھی ہے نا, ابو بکر واسطے تے بیٹی ہے نا. بڑا غصہ چڑھے آ کے نا تے ویکھیا نبی پاک نے اپنا سر مبارک سیدہ دی گود وچ رکھیا, آپ آرام فرما رہے نے اور حضرت ابو بکر طبی طور تے پریشانی ہے. صحابہ پریشان نے پانی کوئی نہیں نماز دا وقت ہون والا ہے. ایشا تیری وجہ تو تیرا ہار گم ہویا تے پریشان نے. این جا کے نا ٹھڈا مارے حضرت ابو بکر نے. تے ماں جی فرمان دیا نے مینوں تکلیف تے بڑی ہوئی پر میں اپنی لات نو ہلایا نہیں کہ تے میرے نبی دی نیند خراب نہ ہو جائے. اور ایک گل اور بھی نوٹ کرنے والی دے تربیت دا بھی بڑا اثر ہوندا ہے, تربیت دا بڑا ہی عمل دخل ہوندا ہے. جویں دی ماپیاں نے تربیت کرنی ہے اولاد دے او دے اثرات ضرور مرتب ہوندے نے. اور یار ماں عائشہ صدیقہ کیوں اپنی لات ہلاندی اے تے اس باپ دی بیٹی ہے جن نے غار وچ سپاں دے ڈنگ کھا کے اپنا پیر نہیں ہلایا. اور غار وچ سپاں دے ڈنگ کھا کے اپنا پیر نہیں ہلایا کہ تے مصطفیٰ دی نیند خراب نہ ہو جائے. آج اوزے باپ دی بیٹی سیدہ ہے فرماندیا نے تکلیف تے مینوں ہوئی ہے میں اپنی لات نو نہیں ہلایا کہ تے مصطفیٰ دے آرام وچ خلل نہ پیدا ہو جائے. اور میں قربان جاواں ہار سیدہ عائشہ دا گم ہویا. اللہ نے قیامت تک واسطے مسلمانہ واسطے آسانیاں پیدا فرما دیتیا نے. قرآن نازل فرمایا فَتَيَمَّمُوا سَعِيدًا طَيِّبًا فَتَيَمَّمُوا سَعِيدًا طَيِّبًا. محبوب جے پانی نہیں لبیا پاک مٹی نال تیمم کر کے پڑھ لو سانو انج بھی منظور ہے.
ہار سیدہ دا گم ہویا تے اللہ نے قیامت تک دے مومنہ واسطے آسانیاں تیمم دیاں پیدا فرما دیتی آنے یعنی اس امت لے اللہ ذوالجلال نے خاص محبت دا اظہار فرمایا امت بنایا تے ساریاں امتاں وچوں آلہ اس نبی تے قرآن نازل فرمایا ساریاں کتاباں نالو آلہ قرآن نو بھی رحمت آکھیا اللہ فرمان دے نے وانو نزلو من القرآن کہہ دیو ہمت کرو افطاری کر لیجئے ہاں ٹھنڈے ٹھنڈے افطاری کر لیجئے ان ساری سی تیاری ہو رہی ہے وانو نزلو من القرآن ما ہوا شفاء ورحمت للمؤمنین لوگوں قرآن شفا بھی ہے تے قرآن رحمت بھی ہے ہن تسی ویندے ہو نا ایک بندہ عام حالات دے اندر بھی اور خصوصا رمضان المبارک دے اندر بھی بندہ اپنے رب کولوں دعا کردا ہر بندے دی لوڑ وکھری وکھری تہاڈی ضرورت کچھ اور ہے میری ضرورت کچھ اور ہے مولانا اشرف دی ضرورت کچھ اور ہے بھائی اللہ دی تیری ضرورت کچھ اور ہے حاجی اشرف دی ضرورت کچھ اور ہے بھائی یوسف دی ضرورت کوئی اور ہے مولانا تبسم دی لوڑ کچھ اور ہے علیحدہ علیحدہ ضرورتاں علیحدہ علیحدہ لوڑاں نے ایک بندہ رب کولو عزت دم سوال کردا ایک بندہ بیٹیاں منگدا ہے ایک بندہ بیٹے منگدا پیا ایک بندہ رزق منگدا پیا ایک بیمار تے صحت منگدا ہے پیا اللہ اللہ اے سارے دیاں چولیاں بھرن والا کون ہے اللہ ذوالجلال اے وکھرے وکھرے دعا کر دینے ایک ادھر بیٹھے تے کاروبار دی ترقی منگدا پیا ایک ادھر بیٹھے تے پتر منگدا پیا ایک ادھر بیٹھے تے دھی منگدا پیا ایک ادھر بیٹھے تے صحت منگدا پیا شفا منگدا پیا ایک ادھر بیٹھے تے قرآن ہی پڑھی جاندا قرآن ہی پڑھی جاندہ ہے قرآن دیاں تلاوتاں کری جاندہ اللہ ذوالجلال فرما دینے اونا جو کچھ منگیا میں عطا کرانگا آجڑا قرآن ہی پڑھی جاندہ انہیں رزق نہیں منگیا انہیں صحت نہیں منگے انہیں کاروبار نہیں منگیا اونا جو منگیا میں او عطا کر دیاں گا اے قرآن پڑھ دارے قرآن دی برکت نال انہوں میں سب کچھ ہی عطا کر دیا گیا قرآن نال دل لگائیے خدا دا واسطہ دے قرآن نال دل لگائیے قرآن نال پیار پائیے اس قرآن نے قبر ویچ کم آؤنا اس قرآن نے حشر ویچ کم آؤنا اور رب دے دربار اندر میرا تیرا سفارشی بڑھنا تے جے بندہ پہچان دا ہی نہ ہوئے جان دا ہی نہ ہوئے کدی قرآن نو ہاتھ لایا ہی نہیں ایسا قرآن رکھے اوپر لے سیب دے کھانے سمال کے مہینے کو بعد دا غلاف چینج کر دینا نواں غلاف چاڑ دینا تے اینو اس تو بھی اتلے خانے چ رکھ دینا کہ کٹا کٹانا اے دیتے پید ہے اساں قرآن رکھے ہے قسم چکن واسطے مہینے دو مہینے بعد لایا اینو چمیاں اکھاں تے لایا متھے تے لایا سر تے اٹھایا سینے نہ لایا بس اینا ہی قرآن دا پیار ہے قرآن دا پیار چلو اے بھی ادب ہے قرآن دا پیار ہے کرو ضرور کرنا چاہیے دا اور قرآن دا احترام تے قرآن دی محبت اینو پڑھیا جائے اینو پڑھیا جائے قرآن دی تلاوت کریا کرو اور ایک قیامت دا دن ہوئے گا رحمان دے دربار اندر پیش ہو کے آکھے گا اے عرشاں والے ربا انہیں دنیا تے میرے نال بے وفائی نہیں کیتی آج میں اے دے نال بے وفائی نہیں کرنی آج اے دنال میں بے وفائی نہیں کرنے میں دا سفارشی بن کے آیا اور بڑا پیارا محول ہونا فرمان دینے ویکھونی سیو ایک عربی جوان نی
کہ ہس ہس گلاں کر دے نال رحمان نی ویکھو نی سیو ایک عربی جوان نی ہس ہس گلاں کر دے نال رحمان نی تے نالے پیا دسے اپنا پتہ نشان نی کان لا سنی لوگو کیڑا اے ماہیا تے رب دے دربار جا کے پتہ کی آندہ ہے میں حاضر دربار ہویا عرضاں سنان میں حاضر دربار ہویا عرضاں سنان کر کے سفارش اپنے اے ساتھی بخشان جنہاں نے پلایا نیند سکھ دی سون عمر تمامی میرے نال لگائیا قرآن دے بارے بھی اعلان خداوندی ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن شفا بھی ہے تے قرآن رحمت بھی ہے میں قربان جاواں جدوں میرے محبوب دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے وما ارسلناک وما ارسلناک الا رحمت للعالمین قرآن بھی رحمت تے مصطفیٰ بھی رحمت نے ہن اے جڑا مہینے نا سبحان اللہ نبی پاک علیہ السلام فرماندے نے اولو رحمت رحمت ہی رحمت لٹ کے لے جاؤ نصیبہ والے ہو پاگاں والے ہو آؤ فرماندے نے اولو رحمت ویسے تے سارا مہینہ رحمتاں والا برکتاں والا لیکن بطور خاص اولو رحمت و اوسطو مغفرت و آخرہ اتکم من النار ایدہ پہلا حصہ پہلا اشرا رحمت ایدہ دوسرا اشرا مغفرت ایدہ تیسرا اشرا جہنم تو آزادیاں دائے اور اللہ ذوالجلال دیاں رحمتاں کوئی ایمان دی حلاوت او دی اندر ہوئے صحیح ایمان دی مٹھاس ہونی چاہی دیئے تے رب دیاں رحمتاں دا می واسدہ نظر آندہ دے اللہ توفیق عطا فرما دے کتے پچھلی رات جاگن دی پچھلی رات کتے اللہ توفیق عطا فرمائے اٹھن دی تے اپنے سامنے کھلون دی تے کدی تجربہ کر کے بیکھی رب دی رحمت بس دی نظر ہوندی اللہ ذوالجلال والاکرام نے اس مبارک مہینے نو اور رحمتاں موسمی رحمتاں دا سبحان نبی علیہ السلام نے فرمایا نا عام دنوں دے اندر نفل پڑھو تے نفل دا ثواب فرض پڑھو تے فرض دا ثواب رمضان شروع ہو گیا نا فرمایا ایک نفل پڑھو گے اسی فرض بنا دیا تے ایک فرض پڑھو گے تے اسی 17 دا ثواب دیاں گے تے جے میری رحمت جوش بچ آ گئی میں 17 700 تو بھی ودا چھڑا گا
700 تو بھی ودا چھڑا اوتھے والا کیڑی کو کمی ہے بھائی رب نے کسے کو لو پوچھنا ہے اینو ثواب دیا کہ نہ دیا رب نے والا کسے نہ مشورہ کرنا او دی رحمت دا سبحان اللہ ایسا جوش او دی رحمت دے اندر کہ جدے تے رحمت برس گئی سونےوں بیڑا پار ہو جائے گا رمضان المبارک دا مہینہ آیا رمضان دا چاند چڑھ پیا کئیاں نے نا رمضان تو پہلا ہی میڈیکل سرٹیفکیٹ بنوائے ہوندے نے میں دیہاڑی 4 وارا روٹی نہ کھاواں تے میری جان نو خطرہ ہی رہندی تے کئی تلاش کردے پھردے نے محدثین دے متعلق آندے نے کہ محدثین رمضان المبارک دے بعد 6 مہینے تک دعاواں کردے رہندے یا اللہ رمضان وچ جیڑی کو ماڑی موٹی عبادت کیتی ہے انہوں قبول فرما اسی تے جدن 2 نمازاں جماعت نال پڑھ لئیے رب دے سر پہاڑ جڑا احسان نہیں چاڑھ دیندے اجے بھی رب نے والا جنت شانو نہیں دینی وہ دینی تے ہے پر ایڈا ٹور کا دے محدثین 6 مہینے دعاواں کر دے یا اللہ جڑی ماڑی موٹی عبادت کیتی ہے قبول فرما لے اور 6 مہینے گزرن دے بعد اگلے 6 مہینے پھر دعا کر دے یا اللہ رمضان دیاں رونقاں دوبارہ ویکھنیاں نصیب فرما دے اور میں قربان جاؤں پھر رمضان دیاں رحمتائیں اپنیاں برکتائیں اپنیاں رونقائیں اپنیاں اور ایک صاحب دل نے بڑی پیاری گل کی تھی آندہ واہ رونقاں ماہ رمضان دیاں رمضان دی رونقاں بہاراں نے نا واہ واہ رونقاں ماہ رمضان دیاں ایسا اللہ دے مہمان دیاں واہ واہ رونقاں ماہ رمضان دیاں ایسا اللہ دے مہمان دیاں دل مومناں دے پر نور ہوئے دل مومناں دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے سن سن کے ایتاں قرآن دیاں سن سن کے ایتاں قرآن دیاں واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اللہ دے اس مہمان دیاں اور ایتے رحمتاں والا مہینہ دے قسمتاں والے ہو ایتے رحمتاں والا مہینہ دے نالے برکتاں دا اے خزینہ دے ایتے رحمتاں والا مہینہ دے نالے برکتاں دا اے خزینہ دے رتاں آ گئیاں رب نو منان دیا رتاں آ گئیاں رب نو منان دیاں واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اللہ ذل جلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام بھی رحمت نے اللہ دا قرآن بھی رحمت ہے اور میں قربان جاواں رمضان المبارک دا مہین اور ایدی اہمیت دا اندازہ ایتھوں فرماؤ کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک دن فرماندے نے نبی علیہ السلام تشریف فرماس آن والا ایک اجنبی جا کسے پنڈ دوروں کسے پنڈوں چل کے آیا تے نبی علیہ السلام نو آکے آندہ سونےوں کوئی ایسا عمل دسو جیڑا میں کراں تے اللہ مینوں جنت وچ داخل فرما دے اساں تے مولویاں کو آ جا کے پوچھنا ہوندہ ہے کوئی وظیفہ انجد دسو کہ نال دے دی دکان دا تھڑا کوئی نہ چڑھے تے ساڑی دکان پر اساں آ جا کے مولویاں کو ہے وظیفے پوچھنے ہوندے نے تے مولوی صاحب نے چلو کو 10 ہی چھڑے ہے تے پھر پڑھنا بھی اودوں تک نماز پڑھنے تے رب دے سرے ساں تے جے ماڑی موٹی کو دکان تے گاہکی شروع ہو گئی ہے نماز بھی گئی تے وظیفے بھی گیا سب کچھ گیا دعا کرو اللہ سانو 5 وقت دے پکے نمازی بنا ساڑھے کئی سالانہ نمازی نے رمضان دا جمعہ ہوندہ ہے نا تے انتظامیہ نو وقت پیا ہوندہ ہے
صفا مک گئیاں نے، دریاں مک گئیاں نے، گلیاں بھریاں نے، بازار بھرے نے، چھتاں بھریاں نے، مسجداں بھریاں نے، لیاؤ جی دریاں لیاؤ، صفا لیاؤ۔ روزے گئے تے نمازی بھی، کیوں جی نمازی بھی گئے، اے سالانہ نمازی نے، کئی چھمائی دے نمازی نے، کئی خیال نال ہفتہ وار نمازی نے، کئی آندے نے عید پڑھ لو پھر اگلی عید پڑھ لو، سارا کچھ پیچھے ہی آ جاتا ہے۔ کئی ذرا اس تو ذرا پکے نمازی نے جمعہ پڑھ لو تے اگلا جمعہ پڑھ لو، سارا کچھ پیچھے ہی آ جاتا ہے۔ کوئی آندے نے جی فجر دی پڑھ لو، عشاء دی پڑھ لو، باقی ساریاں پیچھے ہی آ جاندی ہے۔ دعا کرو اللہ سانو 5 وقتہ نمازی بنا دے۔ اللہ اللہ نبی علیہ السلام نے کہنے لگا سونے ہو کوئی ایسا عمل دسو میں کراں اللہ مینوں جنت داخل کر دے۔ ہن میری سرکار نے 4 عمل دسے نے، کنے کنے ذرا پلے بن کے تسی بھی لے جاؤ۔ 4 عمل نبی علیہ السلام نے بیان فرمائے نے۔ نمبر 1 آپ فرماندے نے عبادت اللہ دی کرنی ہے۔ بڑا اوکھا عبادت، ہولی ہولی بول دیو عبادت، گڑبڑ تواڈے چ بھی لگ دی ہے بھئی عبادت ہے، عبادت رب دی کرنی ہے، رب نال کسے نو شریک ٹھہرانا رب نہ شریک۔ سب تو پہلا نبی نے عقیدے دی اصلاح فرمائی ہے، عقیدہ ٹھیک ہویا تے گناہ جننے بھی ہون گے رب کو لے طاقت ہے بے اختیار ہے، سارے گناہاں تے معافی دے قلم پھیر دے۔ جے عقیدہ درست نہیں، زمین و آسمان دا سن نیکیاں نہ بھریا تے کوڈی مول نہیں ہو پینا رب دے دربار۔ اللہ سانو شرک دی بیماری تو بچا کے رکھے۔ ایک نہ بندہ مولوی صاحب نو آگے کہنے لگا حضرت صاحب مینوں اے گل دی سمجھ نہیں ہوندی کہ رب نو اپنا شریک وارا نہیں کھاندا، مینوں سمجھ نہیں ہوندی، مینوں ذرا مسئلہ سمجھا دے۔ مولوی صاحب فرمان لگے رات ایتھے ٹھہرو، فجر دی نماز پڑھو تے فجر ویلے میں مسئلہ بیان کراں گا تے چلو دوسرے نمازی بھی سن لین گے، تینوں بھی پتہ لگ جائے گا۔ کہاں لگ جی بالکل ٹھیک ہے۔ مسجد دے وچوں ہی مولوی صاحب دے گھر نوں رستہ سی، دروازہ سی، اس دروازے دے لاگے پرونے دی منجی ڈا دیتی، پرونا اوتھے بیٹھا، مولوی صاحب گھر تشریف لے گیا، بیگم نو جا کے فرمان لگے مسجد ایک بڑا خاص مہمان آیا ہے تے سویرے انہوں ناشتہ بڑا بدیا کرانا ہے، کوئی مکھن دا پیڑا، کوئی پرونٹھے، کوئی آنڈے شانڈے، کوئی زبردست جا ناشتہ کرانا، بالکل کرا دیا گی۔ کون ہے؟ فرمان لگے پرونا بڑا خاص ہے، اس گال نو چھاڑ تو بس تو ناشتہ تیار کرنا۔ انہیں جی کر دیا گی ناشتہ، ہے کون ہے؟ اللہ لیے تو اس گال نو رہن دے، کون ہے؟ بندہ بڑا خاص ہے تے ناشتہ انہوں ذرا بدیا سارا کرانا۔ انہیں جی چلو کرا ہی دیا گی، ہے کون ہے؟ مولوی صاحب کہنے لگے اصل جنا وہ میرے لئے ایک رشتہ لے کے آیا ہے تے آندہ سی شادی ایک ہور کا تے بیگم آندھی یہ ٹوٹے کرا او دے بھی تے نال تیرے بھی، نالے انہوں پرونٹھے کھواما، نالے انہوں مکھن دے پیڑے کھواما تے نالے اپنے آپ تے شوکن کو آنا منو کہنے پاگل حکیم نے آکھے۔ فجر دی نماز پڑھی، پرونے نے جتی پڑھی، السلام علیکم جی۔ مولوی صاحب فرمان لگے اے مسئلہ تے سن جا، انہیں ہم مسئلہ راتی میں سن لے، مسئلے دی راتی بھی نو سمجھ آ گئی ہے تو انو بھرے آئیے کہ نہیں؟ مسئلے دی بھی نو سمجھ آ گئی ہے کہ ایک عورت جنہوں پیدا کرنے والا کون ہے؟ اللہ نے پیدا کیتا ہے، انہوں حسن، جمال، عزت، وقار سب کچھ عطا فرمایا تے ایک عورت اپنے خامن دی محبت اندر دوجی عورت دا شریک ہونا برداشت نہیں کر دی، او تے ساری کائنات دا رب میرا رب کیویں برداشت کرے گا؟ میرے بھائی میں دسے رہا ہوں، آپ فرماندے نے عبادت اللہ دی کرنی ہے تے رب نال کسے نو شریک نہیں کرنا، نمبر 1۔ نمبر 2 آپ فرماندے نے فرضی نماز ادا کرنی ہے، نفل و نوافل ادا کرو، بڑی اچھی گل ہے، دعا کرو اللہ سانو بھی توفیق عطا فرمائے۔ اہل حدیثو اسی بہت ہی شارٹ کٹ رستہ لب لو، او کیڑا رب نے نفلاں دے بارے پوچھنا ہے؟
نفلوں تو بھی چھوٹی، سنتاں تو بھی چھوٹی. حالہ نبی علیہ السلام نے فرمایا قیامت نو فرضاں دے اندر جیڑی کو ماڑی موٹی کمی ہوئی نا وہ رب نفل پا کے پوری کر لے. نفل و نوافل دی عادت پانی چاہی دی ہے. اللہ سانو بھی توفیق عطا فرما دے. آپ فرماندے نے فرضی نماز ادا کرنی ہے. نمبر 3 نبی علیہ السلام فرماندے نے فرضی زکوٰۃ ادا کرنی ہے. یعنی اللہ نے جو نصاب مقرر فرمایا، نبی علیہ السلام نے جو نصاب مقرر فرمایا، سال دے بعد او دے وچوں زکوٰۃ ادا کرنی ہے. تے نمبر 4 آپ فرماندے نے رمضان المبارک دے روزے رکھنے نے. 4 چیزاں میرے آقا علیہ السلام نے ارشاد فرمائیاں، بیان فرمائیاں. انہیں 4 گلاں سن کے پیارے نبی دا صحابی مڑن لگ گئے. تے جاندیاں جاندیاں ایک بڑی پیاری نے گل کیتی ہے، اے اللہ دے پیارے نبی دی، مینوں اللہ دی قسم ہے، گل سن لو، مینوں اللہ دی قسم ہے جو تساں ارشاد فرمایا میں انہاں تے عمل کراں گا. سونیو میں گھاٹا بھی نہیں کراں گا تے وعدہ بھی نہیں کراں گا. پتہ لگا آج تو 1400 سال پہلا میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ نے دین مکمل فرما دیتا ہے اور اعلان فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دین. سونیو دین تو اڈا سا مکمل فرما دیتا ہے. ان او دے اندر بڑے تو بڑا خطیب ہوئے، بڑے تو بڑا مولوی ہوئے، بڑے تو بڑا علامہ ہوئے، بہت بڑا شیخ دے مفتی ہوئے. اللہ ذوالجلال نے جو شریعت نبی تے مکمل فرما دیتی ہے او دے وچ نہ وعدہ کر سکتا ہے تے نہ گھاٹا ہی کر سکتا ہے. کسے کول اجازت ہے، کسے کول اختیار نہیں. میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے قسم کھا کے آندا سونیو میں اے دے چ وعدہ تے گھاٹا نہیں کر. اینی گل کہہ کے نا اے مڑ پیا ٹر پیا تے میرے پاک نبی نے صحابہ نو مخاطب فرمایا. آپ فرماندے نے صحابیو جنہیں جنتی ویکھنا ہے او ٹریا جاندا دے. سبحان اللہ سبحان اللہ. جنہیں جنتی ویکھنا ہے او ٹریا جاندا دے. یعنی میرے پاک پیغمبر علیہ السلام دے ہر فرمان اپنی زندگی دا مرکز تے محور بنانا. پیارے پیغمبر علیہ السلام تو والسلام اللہ ذوالجلال نے ساڈے واسطے رحمت بنائے. قرآن رحمت مصطفیٰ بھی بولو. رمضان المبارک بھی ساڈے واسطے، رمضان المبارک بھی ساڈے واسطے رحمت ہے. اور اللہ ذوالجلال والاکرام نے کیسیاں رحمتاں دی برسات ساڈے واسطے تیار فرمائے. آپ آوازاں دے دے کے فرماندے نے او میرے بندے، او گناہگارو، خطا کارو، سیاہ کارو، میری رحمت دا دریا وگدا، میری رحمت دا دریا وگدا، دریا بھی بے بہا وگدا. میری رحمت دا دریا وگدا، دریا بھی بے بہا وگدا. اور میرے بوئے آ کے بہ جاؤ، میرے بوئے آ کے بہ جاؤ، میریاں رحمتاں لٹ کے لے جاؤ. میرے بوئے آ کے بہ جاؤ. اے دے اہل حدیث دعوت دیندہ ہے، پیغام سناندہ ہے. اور اللہ دے فضل و رحمت دے نال اہل حدیثو تواڈے علماء نے تواڈے نال خیانت نہیں کی. اللہ دے فضل و رحمت دے نال تواڈے علماء نے خیانت نہیں کیتی، بددیانتی نہیں کیتی. تواڈے علماء نے قصے کہانیاں بنا کے نہیں سنائے.
فلاں صاحب نے اے فرمایا، فلاں صاحب نے یوں فرمایا، فلاں صاحب نے یوں فرمایا. تواڈے علماء یا قرآن سنان دے نے یا مصطفیٰ دا فرمان سنان. اور اوہدا ہی نتیجہ آج تو آنو ہر وہابی مفتی نظر آئے. کیوں جی؟ ہر وہابی شیخ الحدیث. مولوی صاحب جمعہ پڑھا کے بیٹھے نے 5 7 10 12 15 بندے سجے کھبے مسئلہ پوچھن لگے. اجے مولوی صاحب سیدھے پدرے ہون ڈے نے وچوں 5 بندے بول کے آندے تینوں نہیں پتا. اے من لیا تینوں بھی پتہ ہی صحیح پر خدا دا واسطہ دے جنوں ممبر حوالے کیتا دے مصلی حوالے کیتا دے او دی بھی تے کوئی عزت ہے کہ نہیں؟ وہ کوئی او دی قدر حیات ہے او دا بھی کوئی احترام ہے کہ نہیں؟ مان لیا تو انہوں مسئلہ دا پتہ ہے کوئی عزت احترام بھی. حضرت روپڑی رحمت اللہ علیہ فرمان دے ہوندے سن اسا تو انہوں تقلید تو منع کیتا ہے تو عزت کرنوں بھی گئے. ایک واقعہ ایک دیوبندی عالم دین ہے. ایک کلپ میں سنے ہیں کسی دوست نے مینوں سنایا. ایک دیوبندی عالم دین نے واقعہ بیان کیتا ہے بقول ہو دے اند ہے کہ حضرت روپڑی رحمت اللہ علیہ مناظر اسلام حافظ عبدالقادر رحمت اللہ علیہ اللہ انہاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے. کسی پبلک مقام تے اسٹیشن تے یا آپ نے نماز پڑھی تے اینک لا کے اگے رکھی سی بیٹھے سن کوئی اذکار کردے سن پہ اگے جڑا بندہ بیٹھا سی نا او فارغ ہو کے پیچھے نکلن لگا تے اینک نو خیال نہ کیتا ٹھڈا وجہ تے اینک گاں جا کے انہیں جلدی نہ پھڑ کے نہ اینک تے ویکھیا بھی بزرگ آدمی نے کوئی نیک آدمی معلوم ہوتا ہے علماء دا ویسے بھی پتہ لگ جاندہ ہے روحانی شخصیات ہوندیاں نے. جلدی نہ اینک پھڑ کے حضرتہ نو آکے کہنے لگا جی میں معذرت خواہاں غلطی ہوگی میں خیال نہیں کیتا تے قبول فرما. حضرت نے اینک پھڑ لی فرمان لگے او تو دیوبندی ہے؟ آندہ جی ہے تے میں دیوبندی ہاں تو انہوں کی بھی پتہ لگ گئے. حضرت فرمان لگے جے ہوندہ نا تو بریلوی تے انہیں مینوں نمی لے کے دے گئے عقیدت انداز جے ہوندہ نا کوئی بریلوی انہیں مینوں اینک نمی لے کے دینی سی تو چکے بچکار لے دیوبندی ہیں تیری یہ بھی مہربانی تو اینک پھڑ کے مینوں پھڑا دیتی. تے جے ہوندہ کوئی ساڈا بیلی انہیں آنا سی بابا تو یہ تھے رکھی کیوں ہے تو ایتھے رکھی کیوں ہے؟ کوئی ادب کوئی احترام کوئی لحاظ. دعا کرو اللہ ساڑھے کو ادب و احترام دی صورت پیدا فرما. اللہ ذوالجلال والاکرام اپنیاں رحمتاں دا نزول فرمان دینے بطور خاص رمضان المبارک دیاں مبارک گھڑیاں مولانا فرمان دینے اللہ ذوالجلال دی رحمت دا می بسد ہے میری رحمت دا دریا وگدا میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا میرے بوے آکے بہ جاؤ میرے بوہے آکے بہ جاؤ میریاں رحمتاں لوٹ کے لے جاؤ میرے بوئے آکے بہ جاؤ میریاں رحمتاں لوٹ کے لے جاؤ. اور وہ دی رحمت پتا دے کنی ہے نبی علیہ السلام فرماندے نے اللہ نے 100 رحمتاں پیدا فرمائیاں نے کنیاں
100 رحمتاں اللہ نے پیدا فرمائیا نے، اونا چو 99 رحمتاں اللہ ذوالجلال نے اجے اپنے کول ہی رکھیاں نے۔ 99 رحمتاں او دے کول نے، تے ایک رحمت، سبحان اللہ، ایک رحمت اللہ نے پوری دنیا تے تقسیم فرمائی ہے۔ قدوں دے جناب آدم علیہ السلام تو اللہ نے اس کائنات دا سلسلہ جاری فرمایا، آج تک تے پتہ نہیں کدو قیامت ہونی ہے، تے اللہ ذوالجلال نے اپنی رحمت دا ایک حصہ ساری دنیا دے اندر تقسیم فرمایا، تے اس ایک رحمت دے حصے دا نتیجہ ہے ماں بچیاں تو قربان ہو جاندی ہے، ماں پہ اولاداں تو قربان ہو جاندے نے، پہنا ویراں تو قربان ہو جاندیاں نے، شاگرد استاداں تو قربان ہو جاندے نے، امتی اپنے مصطفیٰ دی عزت عظمت تو قربان ہو جاندے نے۔ اس ایک رحمت دا نتیجہ اے دے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، تے اے 99 رحمتاں جڑیاں اللہ نے اپنے کو رکھیا نے، قیامت دے دن 99 او تے ایک ایک 100 پوریاں کر کے اللہ اپنے بندیاں تے تقسیم فرمان۔ ہن تسی اندازہ دے فرماؤ نا، ایک رحمت دا نتیجہ، ایک دوسرے نال اینا پیار، ایک دوجے نال اینی محبت، تے جدن 100 دیاں 100 رحمتاں لوکاں دے درمیان اللہ تقسیم فرمانگے، اور دی رحمت دا انداز کیسا ہوئے گا؟ میں قربان جاواں، ایک دن کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے، صحابہ پیغمبر علیہ السلام دے کولنے، اور کائنات دے امام علیہ السلام دے سامنے کچھ قیدیاں نو پیش کیتا گیا۔ انہاں قیدیاں دے اندر ایک عورت ایدہ بچہ گم ہو گیا، اور اے عورت تلاش کر دی پھر دیئے، اپنا بچہ لب دیئے وے، نالے رون دیئے، نالے بچہ تلاش کر دیئے، اور جان دے ہونا اولاداں والے ہو، اللہ نے ماپیاں دے دلان دے اندر اولادہ پیار کیسا پیدا فرمایا، اولادہ دی محبت اللہ نے کیسی بنا۔ ایک عورت نے بچہ گم ہو گیا، مسجدہ چیلان ہوں دے پھر دینے، مدرسیاں چیلان کروان دی پھر دیئے، تے بچہ جدو دا لب گیا نا، لوکاں میں کھیا کالا جیا، چچا جیا، نلی وگن ڈئی، دیوان دینے ایدے پیچھے نہ کلپن ڈئی سے رون ڈئی سے، اور نے آکیا اینو میریاں اکھاں نال ویکھو، اپنیاں اکھاں نال نہ ویکھو، اینو میریاں اکھاں نال ویکھو کہ میرے دل وچ ایدا پیار کن ہے، میرے دل اندر ایدی محبت کنی ہے۔ میرے بھائی کائنات امام علیہ السلام دے صحابہ انہاں دے سامنے کئی دے ایک بی بی دا بچہ گم ہو گیا، اے تلاش کر دی پھر دیئے، آنسو بہان دی پھر دیئے، پریشانی دا عالم ہے، تے بلاخر بچہ لب گیا، اینو کدی چوم دیئے، بوسے دین دیئے، ایدہ کدی متھا چوم دیئے، کدی اس بیٹے نو سینے نہ لگان دیئے، تے میرے پاک پیغمبر علیہ السلام پہ کے صحابہ نو مخاطب ہوئے، آپ فرمان دینے صحابیو والا دسو خاں اے ماں اپنے پتر نو آگ ویچ سوٹ دے وے گی۔ سمجھان دا انداز ہے نا، کیا اے ماں اپنے پتر نو آگ ویچ سوٹ دے وے گی؟ صحابہ عرض کر دینے سونے ہو جڑی اینی بیتاب تے اینی پریشان ہے، وہ اپنے بیٹے نو کیویں آگ ویچ سوٹے گے؟ آپ فرما دینے جنہ پیار اے ماں اپنے پتر نال کر دیئے، اس تو کئی گنا زیادہ رب اپنے بندیاں نال پیار کر دینے۔
اس کو کئی گنا زیادہ بعد آندے نے اللہ ذوالجلال 70 ماواں نالوں زیادہ اپنے بندیاں نال پیار کر دے نے اور وہ دی رحمت ہی تے ساری گل ہے انج قیامت دا دن ہوئے گا اللہ اپنی رحمت دی بکل وچ لے کے سبحان اللہ رحمت دی بکل وچ لے کے ایک بندے نو اللہ فرمان گے اے گناہ کیتے ہی جی یا اللہ ہو گیا اے فلانا بھی کیتا ہی جی یا اللہ یہ بھی ہو گیا اے بھی کیتا ہی جی یہ بھی ہو گیا فلانا بھی کیتا ہی جی یہ بھی ہو گیا اللہ فرماتے نے میرے فرشتیاں نے غلط تے نہیں لکھیا یا اللہ نہیں وہ وعدہ گھاٹا تے نہیں کیتا یا اللہ نہیں جو لکھیا صحیح لکھیا ساڑھے انٹیلیجنس انسان نے نا وہ وعد ہو سکتا ہے کو کٹ لکھیا جا سکتا ہے جڑے رب دے لکھن والے کرامن کاتبین کرامن کاتبین سجے تے کھبے لکھن والے بیٹھے نے کرامن کاتبین یعلمون ما تفعلون ان الابرار لفی نعیم اور تیرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا تیرے موڈیاں تے بیٹھے نہیں میرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا نوٹ کر دینے تیری او ایک ایک ادا ذرا سوچ سمجھ کے او بے نصیبہ ذرا سوچ سمجھ کے قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کرنے والوں قدم قدم تے او دیاں حکم و دولیاں کرنے والوں قدم قدم تے آکم الحاکمین دے سامنے آکڑنے والوں تیرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا نوٹ کر دینے تیری او ایک ایک ادا ذرا سوچ سمجھ کے اے ڈیری لکھا ذرا سوچ سمجھ کے ڈیری لکھا جیڑی حشر نو رب نے ہے دینی وخا اے میں مفت جنا عاشق اے میں مفت جنا عاشق نبی دا صدا پہلا سیرت تے صورت نبی دی بنا پیارے پیارے پیغمبر جناب محمد کہو صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے قیامت دا دینے اس بندے نو اللہ اپنی رحمت دی بکل وچ لے کے فرمان گے اے گناہ کیتے نہیں یا اللہ ہو گیا نے میرے فرشتیاں نے وعدہ کاٹا تے نہیں کیتا یا اللہ بالکل نہیں جو کیتا صحیح لکھیا اے سارے اقرار کر کے اللہ ذوالجلال والاکرام دے دربار چے تے ہون پریشان ہے میں تے اقراری مجرم بن گیا ہاں اللہ ذوالجلال والاکرام دے سامنے ہر گل دا اقرار کر لیا ہر گناہ من بیٹھا ہاں ہنہیں آرڈر ملے گا فرشتوں اینو بھاڑ لو تے جہنم دے اندر سوٹ دیتا جائے اللہ ذوالجلال فرمان گے میرے بندے تو دنیا تے میرے بندیاں دے عیباں تے پردے پاندہ رہے ہیں اسیں تے عیب لبنے ہیں لوگاں دے فلانے بندے دی محلے چ عزت بڑی ہے لوگ دی رسپیکٹ بڑی کر دینے لوگ دا حیا بڑا کر دینے لوگ دا احترام بڑا کر دینے کوئی ایسی یہ دی گل لب کے نشر کرو کہ لوگ دے تو متنفر ہو جا لوگ یہ نو ذلیل کرن اے دی عزت خاک میں مل جائے ساڑھی یہ کوشش ہوندی اور ایک گل ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے مسلمان بھائی نو
ذلیل کرن دی کوشش کردا ہے او آپ ستاں پردے گھر کنڈی لا کے بھی بہ جائے رب انہوں ذلیل کر کے چھڑے رب انہوں ذلیل کرن گے کیونکہ ایک مسلمان تے مومن بندے نو رسوا کرنا کسے مسلمان دی خوبی تے نشانی نہیں اللہ ذوالجلال والاکرام فرمان گے تو دنیا تے میرے بندیاں تے عیباں تے پردے پاندا رہے ہیں جہاں میں آج تیرے عیباں تے پردے پا کے تینوں جنت عطا فرما دیتا ہے اے مسلمانہ دے عیباں تے پردے پایا کرو ایک دوسرے مسلمان پائی نو ذلیل کرن دی کوشش نہ کریا کرو رسوا کرن دی کوشش نہ کریا کرو بلکہ اپنے مسلمان پائیاں دی عزت دا دفاع کرن دی کوشش کریا کرو تو اپنی مسلمان پائی دی عدم موجودگی اندر او دی غیر موجودگی دے اندر اگر اپنے مسلمان بھائی واسطے دعا کرے پتا دینا نبی علیہ السلام نے فرمایا ایک پرا مسلمان کول نہیں بیمار ہے تے بندہ او دے واسطے دعا کر دے یا اللہ انہوں شفا دے دے جیڑی دعا او دے واسطے کرنا ہے او ہوئی دعا اللہ دے فرشتے تیرے واسطے کر دے ایک مسلمان اپنے بھائی واسطے دعا کر دے یا اللہ میرے بھائی دے کاروبار چ برکت فرما دے آپ فرما دے نے تو او دے واسطے دعا کرنا اللہ دے فرشتے تیرے واسطے کاروبار دی برکت دی دعا کرنگے اچھا میری تہاڈی دعا خورے قبول ہونی ہے کہ نہیں رب اپنے فرشتیاں دی دعا ضرور قبول فرما لیں اس واسطے دوستو اپنے مسلمان بھائی دی عزت دا دفاع کریا کرو اپنے مسلمان بھائی نال محبت دا اظہار کریا کرو تاکہ ساڑھے توڑے تے اللہ دیاں رحمتاں دا می وسدا روے اور اس واسطے صاحب دل نے آکھیا اللہ ذوالجلال دیاں رحمتاں دا انداز کیے میری رحمت دا دریا وغدام دریا بھی بے بہا وغدان اور میرے بوے آکے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ اور ایک کام کرے آدھے تسی جرمان دا اقرار کرو تسی جرمان دا اقرار کرو پھر میری رحمت دا انتظار کرو تسی جرمان دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو میں معاف کراں میں معاف کراں میں معاف کراں میں معاف کراں نالے پاپیاں دے دل صاف کراں واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں رحمان کیویں اپنے بندیاں نال محبت فرما رہے ہیں تسی میرے بوے آکے بہ جاؤ میرے بوے آکے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ میرے بوے آکے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ آگئے نا پسروری صاحب آلہ جی راشد بھی آگئے ماشاءاللہ شکر کرو آگئے ہاں جی غور فرمائے آجے ذرا توجہ کرے آجے میں میرا خیال ہے بھی ہونا پسروری صاحب دی گفتگو انشاءاللہ شروع کرنا میں گاللہ اپنی مکان لگا بے جا متن تو بے جا تھلے بے جا تو ہور کسے در گل قسمت دی دے تو ہور پہلا سب تو عقیدے دی گل دے تو ہور کسے در جامینا میرے باجوں سار چکاوینا تو ہور کسے در فیصلہ بات دیو ہور کسے در جامینا
کسے ہور نو سر چکاویں نا تے جدو اینا کام کر لیں گا نا پھر اگلی گل بھی آ میں عطا نہ کراں رحمان نہیں تو بھی نہ منگے تے انسان نہیں اپنے مالک دے دروازے تے او دی رحمت دا سہارا لے کے آکے مالک دے در تے بہ جا اے ماں دے کھیڑے بہ جائیے ماں من جاندی ہے پیو دے کھیڑے بہ جائیے پیو من جاندہ پر آدھے کھیڑے بہ جائیے پر من جاندہ ہے اس مالک تے خالق دے کھیڑے پہتے صحیح اللہ ذوالجلال ضرور اپنی رحمتان دا حقدار بنان گے اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے مدثر اسلامک سینٹر ایتھ علماء کرام دے تقیران دے کیس مل سکتے نے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک ساڑھے پائی میاں محبوب صاحب انہ دی والدہ محترمہ پچھلے دن وفات پا گئی انہا للہ و انہا الیہ راجعون انہا واسطے دعا فرمانا اللہ انہا نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے بشری غلطیاں تو درگزر فرمائے انہا کو علماء کرام دے تقیران دے کیسٹ بھی مل سکتے ہیں اور ساڑھے پائی محمد عبداللہ یاسین اسلامک کیسٹ ہاؤس والے انہا کو بھی علماء کرام دے تقیران دے کیسٹ مل سکتے ہیں میمری کارڈ کیسٹاں اور جو آج کل سلسلہ چلتا ہے سانوں تے انہوں دے نام بھی نہیں ہوں دے بہرحال جمیں دے بھی آنے انہاں کو علماء کرام دے بیانات حاصل کرو لائن اور سی ڈی سینٹر اتھوں بھی علماء کرام دے تقیران دے کیس اپنے موبائلہ دے اندر پروالو حاجی محمد ادریس انصاری صاحب انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرمائے 4 مئی منگل نماز تراویح دے بعد جامع مسجد قدس اہل حدیث سمنا باد تواڈے ہمسائے قاری احمد حسن ساجد صاحب ساڈی جماعت دے بڑے پیارے خطیب نے انشاءاللہ اور درس قرآن ارشاد فرمان گے اسی طرح مولانا عبدالعزیز راشد صاحب تواڈی اس مسجد دے اندر عرصہ دراز تک ماشاءاللہ خطیب رہنے انہاں واسطے دعا فرمانا مولانا امان اللہ مجاہد صاحب ساڑھے بڑے پیارے اور بڑے بہترین ساتھی اور خطیب سر اسی طرح خطیب ایشیا حضرت قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی اور حضرت قاری محمد اقبال قصوری ان تمام واسطے اور مولانا عبدالغفور صاحب انہاں واسطے دیگر جتنے مرحومین نے اللہ صاحب دی مغفرت محمود مسجد دے اندر اے بی سی پولی اوتے 26ویں رات نو حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب اور میں انشاءاللہ اوتے حاضر ہوواں گا سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و انتظار کی گھڑیاں ختم شیر پاکستان مناظر اسلام حضرت مولانا محمد یوسف قصوری صاحب تشریف لا چکے ہیں یہ لیٹ آئے ہیں تو لیٹ ہی جائیں گے آنکھو انشاءاللہ خطیب پاکستان شیر اہل حدیث حضرت مولانا محمد یوسف قصوری صاحب صدیقی صاحب کدھر میں ادھر آنا آگے ہو